الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی شہنشاہی بادشاہی یکتائی
اور ہما قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے۔ وہ اللہ کے جو ہر چیز دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، علیم بذات الصدور ہے۔ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الہدی والتقی، امام اعظم، قائد اعظم، امام الانبیاء، خطیب الانبیاء، امام الواعظین والمتکلمین، امام المجاہدین والمتقین، امام الانبیاء والمرسلین، امام الثقلین والقبلتین و امام الشیخین و امام الحسن والحسین، امامنا فی الدنیا، امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے اور تساں دے دلاں دی بہار، حبیب کبریاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وصلاتہ وسلامہ دی ذات بابرکات واسطے، رحمت و بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحابہ کرام، تابعین اعظام، تبع تابعین کرام، حفاظ کرام، محدثین، بزرگان دین رحمہم اللہ تعالی علیہم اجمعین۔ میرے نہایت ہی معزز واجب الاحترام بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، اور اللہ تعالیٰ دی رحمت دے نال آج دے خطبہ جمعۃ المبارکہ دی جہاں تک آواز جاری ہے، عزیزان گرامی قدر، نہایت ہی تسی مبارکباد دے مستحق او لوگ ہو کہ جڑے انتہائی گرمی دی شدت دے باوجود اللہ پاک دے گھر پاک دے اندر اول وقت دے اندر تشریف فرما جے، اور اللہ تعالیٰ دا شکر کرو کہ اللہ پاک نے سانو اپنے گھر پاک دے اندر آن دی توفیق بخشی ہے۔ میں دعا کرنا سب جوم کے آمین کیا جے، چونکہ قبولیت دی کڑی ہے۔ اللہ دی رحمت دے نال مسجد دے اندر رحمت دے ملائکہ بھی تشریف فرمانے کہ اللہ سونیا آج دے اس خطبہ جمعۃ المبارکہ دی برکت دے نال ساڈی آن والی زندگی پچھلی زندگی نالوں بہتر فرما کے اے اللہ سانو سارے نو پاک صاف رہ کے اے اللہ ہمیشہ واسطے اپنی جنت دا مہمان بنا۔ احباب گرامی قدر، بعض بندے جس ویلے بیمار ہو جاندے نے، پوری توجہ میرے وال رہے، اج دا انتہائی اللہ دی رحمت دے نال بہترین موضوع ہے۔ بعض لوگ اساں ویکھیا ہے کہ جدوں بالکل بیمار ہو جاندے نے، لاغر ہو جاندے نے، کمزور ہوندے نے، مسجد دے اندر چل کے نہیں آ سکدے، کھڑے ہو کے نماز نہیں پڑھ سکدے، تو بعض بندے پریشان ہو جاندے نے کہ یار پتہ نہیں کی معاملہ بن گیا ہے، پہلے ماشاءاللہ میں بڑے سونے لمبے لمبے اپنے اللہ پاک نو سجدے کرنا سا، پہلے میں پیدل چل کے آنا سا، اور پہلے میں بڑیاں بڑیاں لمبیاں نماز دے اندر بڑے بڑے لمبے قیام، لمبے لمبے رکوع اور سجدے کرنا سا۔ اج کی معاملہ بن گیا ہے کہ میں اینا بھی نہیں کہ میں پیدل چل کے جا سکا۔ تو میرے عزیز پیارے نمازی مسلمان بھائیوں، دل تھوڑا نہ کرو، اللہ نہ کرے کوئی بیماری آ جائے، اللہ نہ کرے کوئی لاغری آ جائے، کمزوری آ جائے، تو دل تھوڑا کرن دی ضرورت نہیں۔ میں اللہ دی رحمت دے نال توانو ایک سلسلہ احادیثہ دے اندر صحیح سند دے نال حدیث پیش کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ مومن دا معاملہ بھی بڑا عجیب ہوندا ہے۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑا بندہ اپنی تندرستی دے دنہ دے اندر جیویں صدقہ کردا رہیا ہے،
ਤੰਦਰੁਸਤੀ ਦੇ ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਰਿਹਾ, ਤੰਦਰੁਸਤੀ ਦੇ ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਬ ਹਾਸਿਲ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਅੱਜ ਅਗਰ ਉਹ ਬੰਦਾ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ तो अल्लाह ताला अपने फरिश्तियां नूं पुछदे ने कि मेरे फरिश्तियों, हालांकि अल्लाह सब कुछ ही जानते ने कि मेरे बंदे नूं की मामला बनिया, तो फरिश्ते जवाब दे अंदर कहंदे ने, ऐ अल्लाह तेरा बंदा अंदर खाते बड़ा परेशान है कि मैं हुण पहले तो मैं दौलत सी, माल सी, सदका भी करना सा, खैरात भी करना सा, अज मैं मकरूज हो गया, तवान दे नीचे आ गया। तो अल्लाह पाक फरमांदे ने, मेरे फरिश्तियों, मेरे बंदे नूं ये आर्डर और हुक्म सुना दिओ और ये मेरे बंदे वास्ते हमेशा हमेशा लिख दिओ बात कि जेड़ा बंदा जवानी दे दिनां दे अंदर जिवें रब नूं सजदे करदा रहा, तंदुरुस्ती दे दिनां दे अंदर जिवें रब नूं पुकारदा रहा, लंबे लंबे क़याम करदा रहा, रुकू करदा रहा, और अज बीमारी आई है तो वावेला नहीं करता, अल्लाह दे गिले नहीं करता, शिकवे नहीं करता, सबर करता है। ऐ मेरे फरिश्तियों, ये वास्ते अगर एक घर दे अंदर भी बैठा है, नमाज नहीं पढ़ सकता, उन्ना अजर ही लिखना है जिन्ना अजर ये वास्ते तुसी जवानी दे दिनां दे अंदर लिखते रहे हो। और मेरे प्यारे भाइयों, परेशान होने की जरूरत नहीं, दिल थोड़ा ना करो। बंदा बीमार हो जाता है, लागर हो जाता है, तवान चले आ जाता है, बोझ चले आ जाता है, यार शुक्र करो रब दा। अब वेखो माशाअल्लाह किड्डी सोहनी रब ने ठंडी मस्जिद दी है तुहानू, वरना दर्जा हरारत चेक करो कित्थों तक पहुंच चुके हैं। अल्लाह दा शुक्र करो, अल्लाह ने अपने घर दे अंदर बुलाया और हमेशा वास्ते सबर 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 दी तलकीन करो। मैं वेख्या लोगों नूं, बाज़ लोगों नूं, तुसां भी मुशाहदा कीता होएगा, अल्लाह ना करे थोड़ी जी बीमारी आ जाए, 50-50 साल तक रब दीयां नेमतां खांदे ने, लेकिन उस तो बाद अगर अल्लाह ने कोई इन्हां दे कोलों अपनी नेमत छीन लई है, मिसाल दे तौर ते बीमार हो गया, अल्लाह ना करे कोई लत्त फ्रैक्चर हो गई है, कोई टांग फ्रैक्चर हो गई है, तो हुण रब दे गिले करदा है, रब दी नाराज़गी वालियां गल्लां करदा है। मेरे प्यारे भाइयों, अज दे खुतबा जुमातुल मुबारका दा मगज़ समझो, पैगाम समझो, साडी दावत नूं नोट करो, साडे पैगाम नूं नोट करो कि जिन्नी मर्जी परेशानी आए, रब दा गिला करना की करना है जी? रब दा गिला करना नहीं, रब दा गिला करना, शिकवा नहीं करना, बल्कि रब दी तकसीम ते राजी रहना है। मैं तुहानू एक और हदीस पेश करना, अल्लाह दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, इब्ने माजा दे अंदर सही सनद दे नाल हदीस मौजूद है, मदीने वाले मुर्शिद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जेड़ा बंदा बीमार हो गया, तवज्जो नाल सुनिया जे, जेड़ा बंदा बीमार हो गया, खसूसी तौर पर उन्होंने बुखार आ गया या कोई देरीना बीमारी के अंदर मुबतला हो गया, अल्लाह के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, रब की नाराजगी वालियां इन्हां दिनां दे अंदर गल्लां नहीं करता। अल्लाह नूं नाराजगी वाले ये बोल नहीं बोलता, बल्कि कोई पुछदा की हाल है, अल्हम्दुलिल्लाह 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 पढ़दा है। अल्लाह के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, रब दी कसमें इन्ना प्यारा फरमान है, मेरा वस चले हर बंदे दे गले दी माला बना दियां। अल्लाह के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जिवें एक भट्ठी झोंकण वाला भट्ठी झोंकदा है ना, सोने नूं भट्ठी दे अंदर सुट्टदा ते गर्म करके, अल्लाह के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि सोना अलहदा हो जाता है और निकल वगैरह यदि जड़ियां ऊपर ये खराबियां ने वो अलग हो जांदियां ने। अल्लाह के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि सोना बाकी रह जाता है, बिल्कुल पाक और साफ हो जाता है। इवें ही मोमन मुसलमान बंदा जो बीमारी के दिनों के अंदर रब दे गिले नहीं करता, शिकवे नहीं करता, नाराजगी वालियां गल्लां नहीं करता, जो सेहतमंद हुंदा है, ठीक हुंदा है, अल्लाह इवें इनू गुनाहां तो पाक कर देंदे ने जिवें भट्ठी अंदरों हुणे हुणे सोना कढ़िया। और अगला जुमला सुना के मैं तुहाडा ईमान ताज़ा करना, सीना ठरेगा। नबी अलैहिस्सलाम ने फरमाया कि जदों बीमारी तो ठीक हो जाता है, कवलदतहु यौमा उम्मुहु, इवें ये बंदा गुनाहां तो पाक हो जाता है जिवें अज ही इहदी मां ने जनिया ते अज ही बंदा दुनिया ते आया। और मेरे प्यारे भाइयों, यह सबर दी फजीलत है। अल्लाह दे नाराजगी वाले बोल नहीं बोलने। बाज़ लोगों नूं असां वेखिया, तुसां मुशाहदा कीता होगा, कहंदे नौज़ बिल्ला, कहंदे ने रब नूं असीं लभे आ, असीं लभे आ नौज़ बिल्ला रब नूं बीमारियां देण लई। ना मेरे प्यारे भाई, है कुफरिया बोल जे, ऐ बोल जुबान दे अंदरों नहीं निकालना। अल्लाह पाक ने फरमाया कि रुफियतिल अक़लाम व जफ़्फ़तिस सुहुफ़, अल्लाह पाक ने हर शय लिख दी है ते सहीफे खुशक हो चुके ने। रब की लिखी हुई चीज़ नूं कोई बंदा तब्दील कर सकता
نہیں تبدیل کر سکتا۔ لو میرے پیارے نمازی مسلمان بھائیو، اج دا انتہائی اہم ترین موضوعات دے اندروں جڑیاں چند گزارشات میں کرنیاں چاہنا کہ جدوں کوئی پریشانی آئے، کمزوری آئے، لاگری آئے، رب دی ناراضگی والا زبان دے اندروں بول نہیں بولنا، بلکہ کوئی پوچھے پاجی کی حال ہے، حاجی صاحب کی حال ہے، حضرت جی کی حال ہے، انہوں کہنا ہے ماشاءاللہ الحمدللہ میں اللہ دی رحمت نال ٹھیک ہاں۔ اور ایک اور بھی اج اسی درستگی کرنی ہے کہ جدوں بھی اسی کوئی کام کرنا ہے نا، او دی اندر رب نو ضرور شامل حال رکھیا کرو۔ مثال دے طور تے کوئی کہے کی حال ہے، انہوں کہو جی میں اللہ دی رحمت نال ٹھیک وسنا پیا۔ اللہ دی رحمت لفظ اللہ زبان دے جاری ضرور کرو۔ کوئی کہے کہ یار کام ہو گیا ہے پاجی میں تے کر ہی نہیں سکدا، اللہ دی رحمت تے میں کام کر لیا، ورنہ میں کتھے تے ہے کام کتھے، میں تے 10,000 روپیہ نہیں سا کما سکدا، اللہ نے مینوں 1,00,000 روپیہ دے دیتا ہے۔ اے اللہ دی رحمت ہے، اے بول بولنا ہے زبان دے اندروں کہ میں اللہ دی رحمت دے نال وسنا پیاں تے اللہ دی رحمت دے نال ہی سارے کام ہو رہے ہیں۔ آئیے پہلے میں اللہ پاک دا قرآن پاک پڑھنا چاہنا، پھر چند دلائل حقائق تے غور فرمانا۔ ایتی تھوڑی جی آواز کھول دیو۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی بیان فرمایا ہے، آئیے اللہ دے قرآن تے پوری توجہ دے نال سماعت فرمانا۔ اللہ فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، سنو لوگو آج دے خطبہ جمعہ دا پیغام کیے، اللہ نہ کرے کوئی بیماری آ جائے، لاغری آ جائے، کمزوری آ جائے، اللہ دی ناراضگی والے بول نہیں بولنے بلکہ اللہ پاک نو راضی کرنے والا بول بولنا ہے۔ تے جدوں بھی دنیا دے اندر کوئی معاملہ بنے تے اللہ پاک نو شامل حال رکھنا ہے، اللہ دی توفیق نو، اللہ دی رحمت نو شامل حال رکھنا ہے۔ تے قرآن کی کہہ رہے ہیں، فرمایا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ آؤ لوگو جے اپنے اللہ پاک دے کولوں معافیاں لینا چاندے جے، رب دے کولوں VIP معافی اور مکمل اللہ پاک دے کولوں معافی لینا چاندے جے، تے ایک بات پلے بنیا جے، اللہ پاک دے دین تو پتا چلدا ہے، پیغمبر دے فرمان تو پتا چلدا ہے، اللہ دے قرآن پاک تو پتا چلدا ہے کہ جیڑا بندہ بیماری تے صبر کردا ہے، جیڑا بندہ پریشانی دے دناں دے اندر اللہ دے گلے نہیں کردا، پوری توجہ نہ سماعت فرمانا، جیڑا بندہ بیماری دے دناں دے اندر اللہ پاک دے گلے بھی نہیں کردا، اللہ دے شکوے بھی نہیں کردا، شکایتاں بھی نہیں کردا، اللہ پاک دے تعریفی کلمات بولدا ہے، اللہ دے قرآن تو پتا چلدا ہے، ادھروں صحت یاب ہوندا ہے جس ویلے صبر کردا رہندا ہے، صبر کردا رہندا ہے، ادھروں بیماری دے اندروں صحت یاب ہوندا ہے، تے اللہ پاک سارے گناہاں نو نیکیاں اندر تبدیل کر کے تے اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دیندے نے۔ آئیے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک فرمان تے غور کرنا، روایت ابن ماجہ دے اندر اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول علا رضی اللہ تعالی عنہ آئیاں، آکے اللہ دے نبی پاک نو کہہ رہی ہیں، اللہ دے نبی جی میں بڑی پریشان ہاں، اے اللہ دے نبی جی میرے تے بخار آ گیا ہے، تے اللہ دے نبی جی میں بڑے پریشان ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے علا نو بلایا ہے، تے اللہ دے پیغمبر فرماندے نے میری علا بیماری دے دناں دے اندر اللہ دی ناراضگی والا بول نہیں بولنا، رب نو ہمیشہ راضی کرنے والا بول بولنا ہے۔ اللہ دے نبی جی دا فائدہ کی ہوئے گا؟ فرمایا میری علا جدو توں صحت یاب ہوئیں گے، اللہ پاک تیرے بیماری دے دناں دے اندر جنیاں میں تو غلطیاں کیتیاں نے اللہ پاک انہاں نو نیکیاں بھی بنا دین گے، تے اللہ پاک صبر دی وجہ تو اللہ پاک تینوں اپنی جنت دا مہمان بھی بنا دین گے۔ میرے عزیز پیارے بھائیو، آج دے خطبہ جمعۃ المبارکہ دا مغز سمجھو کہ کوئی پریشانی آئے اللہ دا گلہ نہیں کرنا، اللہ دا شکوہ، اللہ دیاں شکایتاں، اللہ دی ناراضگی والے زبان دے اندروں بول نیجے بولنے۔ او یار شکر دی توفیق بھی رب دیندا ہے، اے اللہ پاک دے کولو شکر دی توفیق بھی منگیا کرو۔ ربی انی علی ذکری کا و شکری کا و حسن عبادتی کا۔ ویکھ لے پیغمبر دی جوانی دے اندر کوئی شک ہو سکدا ہے، پیغمبر دے بڑھاپے دے اندر کوئی شک ہو سکدا ہے، بچپن اندر کوئی شک ہو سکدا ہے۔ اللہ دے پیغمبر جدوں بھی نماز پڑھ دے تے نماز تو بعد دعا کریا کر دے،
ربی انی علی ذکرکا و شکرکا و حسن عبادتکا، اللہ میں تیرا شکر کرن دے قابل نہیں، اللہ کرتے نہیں سا سکتا، توفیق شکر دی دے تو دینی ہے، تے حسن عبادت دی توفیق بھی ہے اللہ تو ہی عطا کرنی ہے۔ اللہ پاک دی ناراضگی والا زبان دے اندروں بول نہیں بولنا۔ آئیے ایک اور حدیث پاک دے غور فرمانا، میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ بیماری تے صبر کردا ہے، بیماری تے صبر کردا رہندا ہے، اللہ دی ناراضگی والے بول نہیں بولدا، ہمیشہ رب نو راضی کرن والے بول بولدا ہے۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جس ویلے بیماری تو ٹھیک ہوندا ہے، اللہ پاک ایویں ہی اونوں کر دیندے نے جویں اج ہی دنیا تے آیا، اج ہی ماں دی گود دے اندروں باہر نکلیا ہے۔ آئیے لوگوں توجہ فرمانا، ذرا میں ایک واقعہ تواڈے سامنے پیش کرنا۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بیٹا 17 ماہ دا بیٹا ابراہیم فوت ہویا ہے۔ اللہ دے پیغمبر نے اپنی زبان دے اندروں کوئی ناراضگی والا بول نہیں جے بولیا، اس تو پہلے بھی اللہ دے نبی دے 2-3 بچے دنیا تو چلے گئے نے، لیکن اللہ دے نبی پاک نے، میں صرف اشارہ کرنا چاہنا، اللہ دے پیغمبر نے جھولی دے اندر چکیا ہے۔ اللہ دے پیغمبر فرما رہے نے، وَإِنَّا بِفِرَاقِكَ إِبْرَاهِيمَ لَمَحْزُونُونَ وَإِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ اللہ میں تینوں ناراض کرنے والا بول بھی نہیں بولدا، اللہ ہمیشہ میں راضی کرنے والے بول بولنا۔ اللہ سونیا تو دیتا ہے تے اللہ تو ہی لے لیا ہے، اللہ تو دین تے بھی قادر ہے تے اللہ لین تے بھی قادر ہے۔ اللہ دے نبی پاک دی زندگی تے غور کریے، پیغمبر علیہ الصلوۃ والسلام طائف دیاں وادیاں دے اندر گئے، اللہ دے پیغمبر دے اوپر پتھر برسائے جا رہے نے، پیغمبر دیاں جتیاں خون نال بھر گئیاں نے، تے ویکھ لے وی رہا رب دا کوئی شکوہ نہیں کیتا، اللہ دیاں کوئی شکایتاں نہیں کیتیاں، بلکہ انہاں واسطے دعاواں کیتیاں نے، جنہاں نے پتھر بھی دتے، جنہاں نے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتھر مارے، جنہاں نے پیغمبر پاک نو مجنون آکھیا، دیوانہ آکھیا، نعوذ باللہ پاگل آکھیا، اللہ دے پیغمبر نے کوئی بد دعا بھی نہیں دیتے، بلکہ نبی پاک نے انج ہاتھ چکے نے تے انہاں دے واسطے دعا کیتی ہے، اللہ اے نہیں جان دے میرے رتبے نو، اللہ اے نہیں جان دے میرے مقام نو، اللہ انہاں دیاں اولاداں دے اندروں ایسے لوگاں نو پیدا کرنا جڑے میرے مقام نو سمجھن، جڑے تیرے دین نو سمجھن، جڑے مرتبے نو سمجھن۔ حضرات تو سانو پتا اے چلدا ہے، اللہ دے بندو جے عزیز رشتہ دار تانوں تنگ کردے نے، جے کوئی محلے دار تنگ کردا ہے، جے کوئی بڑا بندہ تنگ کردا ہے، حضرات صبر کرنا ہے، صبر کرنا ہے، صبر کرنا ہے۔ اللہ دی ناراضگی والا زبان دے اندروں بول نہیں بولنا، بلکہ اپنے رب دے نال ہی گلاں کرنیاں نے اور انہاں دی ہدایت دیاں دعاواں کرنیاں نے۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول نا ایک بی بی آئی، روایت صحیح البخاری دے اندر بڑا مشہور واقعہ ہے، میں صرف اشارے دے طور تے تانوں گل سمجھانی چاہنا، آ کے پتہ کی کہندی ہے، اللہ دے نبی جی میں نا مرگی دی مریض ہاں تے اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی میرا نا جدوں دورہ پیندا ہے نا میرے چہرے دا پردہ کھل جاندا ہے، اللہ دے نبی پاک جی میرے واسطے دعا کر دیو، اللہ مینوں صحت دے دے وے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کر دیتی ہے۔ حضرات بی بی جان لگی تھی، اللہ دے نبی نے پھر بلایا، نبی پاک فرماندے نے اللہ دی بندی 2 باتاں نے، میں دعا کر دینا اللہ صحت بھی دے دے گا، شفاواں بھی دے دے گا، لیکن اللہ دی بندی وَإِن صَبَرْتِ وَلَكِ الْجَنَّةُ، اگر بیماری دے دناں دے اندر صبر کر دی رہیں گے، ادا بدلہ رب نے جنت تو سوا کچھ رکھیا ہی نہیں، اللہ دنیا تے تو اے سارے معاملے کرنی ہے، لیکن قیامت والے دن اللہ جنت دا رستہ آسان کر دیں گے۔ حضرات اے بی بی گئی ہے، دوبارہ اٹھ کے واپس آئی ہے تے کہن لگی اللہ دے نبی جی مینوں صحت نہیں چاہیے دی، بلکہ میں تے جنت دی طلبگار ہاں، اللہ پاک دے کولوں مینوں جنت چاہیے، دعا کر دیو۔ اللہ دے پیغمبر جی ایک دعا اور کر دیو کہ جدوں میرا بیماری دا معاملہ بنے، اللہ دے نبی جی میرے چہرے دا کر پکدے بھی پردہ نہ کھلے، اے دعا لازمی کر دیو، میں صبر کر دی رہاں گی۔ حضرات کم و بیش 90 یا 100 سال بی بی دی عمر ہوئی ہے، اس بیماری تے صبر کر دی رہی ہے تے ہمیشہ واسطے اللہ پاک دی جنت دی مہمان بھی بن گئی ہے۔ آؤ لوگو جڑا میں تانوں پیغام دینا چاہنا، جڑی میں دعوت نو عام کرنا چاہنا، اللہ نو ناراض نہ کرو، اللہ دے گلے نہ کرو، اللہ پاک دے شکوے نہیں کرنے، جدوں بھی کوئی پریشانی آئے تے الحمدللہ، کوئی بھی تنگ دستی آئے تے پھر بھی الحمدللہ، جے 8000 کماندے ہو تے الحمدللہ، 20000 دے اندر 15 دے اندر گزارا کر دیو تے الحمدللہ، اللہ پاک دے بول بولنے نے تعریفاں والا بول بولنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج بیمار
بیمار ہو گئے، اللہ دے پیغمبر نو بخار آ گیا۔ روایت صحیح البخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں سیدنا ابن مسعود گزرے، اللہ دے پیغمبر دا حال چال پوچھیا تے کہن لگے اللہ دے نبی جی تانوں تے بڑا بیماری ہو گئی ہے، اللہ دے نبی جی بڑا بخار آ گیا ہے، ویکھ لے ویریا کائنات دے امام نے، نبیاں دے امام نے تے اج اللہ دے پیغمبر بھی بیمار ہو گئے نے۔ نبی پاک جس ویلے بیمار ہوئے نے یار نہیں گلا کرنا اللہ دا، نہیں شکوا کرنا اپنے اللہ پاک دی ذات دا۔ اللہ دے پیغمبر بیمار نے، جس ویلے اماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے پیغمبر نو بخار آندا تے دو بندیاں دے برابر اللہ دے پیغمبر نو بخار آیا کردا، لیکن یار ویکھ لے پھر بھی رب نو ناراض نہیں کیتا۔ سانو اللہ نہ کرے تھوڑی جی تکلیف آ جائے تے ہائے مارے گئے لٹے گئے فلاں ہو گیا فلاں ہو گیا، ایداں دیاں کفریہ بول بولنے آ نہیں بھائی، اے کم نہیں کرنا ہے، اے کفریہ بول جے، اللہ پاک دی تعریف کرنی ہے، ہمیشہ کہنا یا اللہ تیرا شکر ہے یار میں انہاں نالوں تے یا اللہ سونیا میں چنگا نا جڑے سٹیجر تے لیٹے نے، اللہ کی ہو گیا میں انہاں نالوں تے ٹھیک ہے نا جڑے بیچارے چل بھی نہیں سکتے، اے بول بولنا ہے زبان دے اندروں۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے پیغمبر دی خبر گیری کیتی ہے تے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہن لگے اللہ دے نبی جی بہت زیادہ بخار آ گیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے عبداللہ ان الحمہ من سکرات الموت، اے جڑا بخار ہے نا موت دیاں سختیاں دے اندروں ایک سکتی ہے، موت دیاں گشیاں دے اندروں بخار ایک گشی ہے، لیکن جڑا بندہ بخار دے دنوں دے اندر صبر کردا ہے، بیماری دے دنوں دے اندر صبر کردا ہے، وَإِنَّا مَوْعِدَكَ الْجَنَّةُ، اللہ پاک نے ایدہ بدلہ ہمیشہ واسطے اگر بنایا ہے تے جنت دے اندر اللہ پاک نے محل بنایا ہے۔ بھائی جان بیماری دے دنہ دے اندر صبر کرو، رب کو جنت محل لو۔ میں تو انہوں ایک واقعہ بخاری دے اندروں پیش کرنا، حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے برگزیدہ صحابی نے یمن اندروں آئے، اپنے دیگر اقربا دے نال آئے، اللہ دے پیغمبر دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے، انہاں دے علاقے دے اندر انہاں دے عزیز و اقربا آئے کہندے نے یاسر یمن چلیے، حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے روایت صحیح البخاری دے اندر کہندے نے جدوں دا میں پیغمبر دا چہرہ ویکھیا ہے نا دور ہونوں دل ہی نہیں کردا، کتھے یمن دیاں سرزمیناں کتھے مدینہ تے کتھے اللہ دے نبی دا چہرہ انور، نبی پاک دا جدوں دا چہرہ ویکھیا کوئی دوسرا چہرہ ویکھن نوں دل نہیں کردا، میں نہیں جانا۔ حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی جدا نام سمیہ، انہاں نے کلمہ پڑھ لیا، شیر خار بچہ جدا نام عمار، 3 لوگ ہو گئے، توجہ فرمانا ذرا، کفار انہاں ظلم کر دے، انہاں ظلم کر دے، اللہ دے نبی پاک دے صحابہ تے ظلم ہو رہے ہیں، پیغمبر دا کلمہ پڑھیا تے جرم کیے، کلمہ پڑھ لیا، انہاں نے انہاں ماریا۔ حضرات میں واقعہ مختصر کرنا، حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ دے جسم دے اوپر کمر مبارک تے نشانات بن گئے، پتھرہ دے نشان بنے، دیگر انہاں دے جسم دے نشان بن گئے نے، تے اللہ دے نبیاں جو کولوں دی گزر رہے، پیغمبر نے انج اشارہ اپنے ہاتھ دے نال کیتا تے اللہ دے نبی فرما رہے نے اسبرو یا آل یاسر، اسبرو یا آل یاسر وَإِنَّا مَوْعِدَكَ الْجَنَّةُ، اے آل یاسر پریشان نہ ہویا جے، رب نو ناراض نہ کریا جے، کوئی گل نہیں، اگر اج مار پہ رہی ہے تے صبر کر لو، صبر کر لو، اللہ پاک نے صبر دی وجہ تو جنت دے اندر ٹھکانہ بنایا، حضرت مار کے یاسر نو شہید کر دیتا گیا ہے، ندی بیگم دیواری آ گئی ہے، حضرات اکھاں دے اندر سلائیاں ڈال دیتیاں گیاں، جسم نو 2 ٹوٹیاں دے اندر تقسیم کر دیتا گیا، اللہ دے پیغمبر نو پتا چلیا، پیغمبر پھر خبر گیری واسطے گئے، اللہ دے پیغمبر فرماندے نے یا سمیہ اسبری وَإِنَّا مَوْعِدَكَ الْجَنَّةُ، اللہ پاک نے تیرے واسطے بھی جنت دے اندر محل بنایا۔ تیسرے نمبر دے حضرت عمار دیواری آ گئی ہے، حضرت عمار جوان ہو گئے، انہاں نو بھی مار کے شہید کر دیتا گیا ہے، بعض نے لکھیا ہے کہ انہاں نو مار کے لت پت کر دیتا گیا، خون دے اندر لت پت نے، لیکن اللہ دے پیغمبر فرما رہے نے میرے عمار پریشان نہیں ہونا، اللہ نے نبوت والی اکھ دے نال دکھلایا ہے، تیری ماں نے بھی صبر کیتا ہے، باپ نے بھی صبر کیتا ہے، اللہ نے دونوں دا محل جنت اندر بنایا ہے، تے اللہ تیرا محل بھی فرشتیاں نو کہہ کے جنت اندر اللہ تعمیر کر رہے نے، اللہ پاک نے جنت اندر محل بنا دیتے نے، صبر دی وجہ تو پائی جان صبر کرو، پیغمبر دی زندگی پڑھو، بچپن تو لے کے بڑھاپے تک کنیاں آزمائشاں آئیاں، تکلیفاں آئیاں،
اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام بچپنے دے اندر نے پیغمبر دے والد فوت ہو گئے، پیغمبر دی والدہ فوت ہو گئی، دادا جی فوت ہو گئے، انہاں دی تمام دی وفات دے اوپر پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صبر کیتا۔ اللہ دے پیغمبر انہاں دے اپنے چاچیاں دی پرورش دے اندر آئے، انہاں دے اوپر بھی صبر کیتا۔ ادھر ابو جہل جیڑا پیغمبر تے ظلم کر رہا ہے، ادھر ظلم دے اوپر صبر۔ ابو لہب جیڑا نعوذ باللہ چہرہ انور تے تھوک رہا ہے، ادھر اوپر بھی پیغمبر علیہ السلام نے صبر کر کے دکھایا ہے۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی عائشہ رضی اللہ تعالی عنہا تے تہمت لگی ہے، اس دے اوپر بھی پیغمبر نے صبر کیتا ہے۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام طائف دیاں وادیاں دے اندر پیغمبر دے اوپر کوڑے برسائے گئے، اللہ دے پیغمبر دے اوپر پتھر برسائے گئے، پیغمبر نو ماریا گیا، اس دے اوپر بھی صبر کیتا۔ جوتے پیغمبر دے لہو دے نال بھر گئے، پیغمبر علیہ السلام نے صبر کر کے دکھایا۔ اللہ دے پیغمبر دا ایک بیٹا فوت ہویا تے صبر، دوسرا بیٹا فوت ہویا تے صبر، تیسرا بیٹا فوت ہویا تے صبر، پیغمبر دیاں بیٹیاں نو اذیتاں دتیاں گیاں تو صبر۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی بیٹی زینب دے پیٹ دے اندر نیزہ مار کے حمل گرایا گیا تو صبر۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اوپر طرح طرح دے ظلم ڈھائے گئے تو صبر۔ غزوہ بدر دے اندر پیغمبر دے 13 14 یا 17 صحابہ نو شہید کیتا گیا تو صبر۔ احد دے اندر پیغمبر علیہ السلام دے 70 صحابہ نو شہید کیتا گیا تو صبر۔ حضرات ریل اور زکوان قبیلے نے 70 کاریاں نو ذبح کیتا، بڑی بے دردی دے نال شہید کیتا، تو اس دے اوپر بھی پیغمبر نے صبر فرمایا۔ اللہ دے پیغمبر نے رب نو ناراض نہیں کیتا، پیغمبر نے اللہ دے گلے نہیں کیتے، اللہ دے شکوے نہیں کیتے۔ حضرات آج دے خطبہ جمعۃ المبارکہ دی جہاں تک آواز جائے، اللہ دے بندو ساڈا اس مسجد دے اندر اے پیغام ہے کہ صبر کرو، صبر کرو، صبر کرو، ہمیشہ صبر دی تلقین کرو۔ ان اللہ مع الصابرین، اللہ صبر کرنے والیاں دے نال نے۔ یار صبر کر کے ویکھ، دیکھنا رب دی قسمیں محسوس کرنے والے کر دے ہی۔ اے تانوں لوگاں نے دسیا ہے کہ رب دی مدد نو لوگ محسوس کردے نے، کہندے نے فرشتے نہیں اتردے، رب مدد نہیں کردا۔ بھائی جان صبر کر کے ویکھو، اسی لڑدے بھی رہنے ہیں، گالیاں بھی کڑنے ہیں، زبان دے اندروں گندیاں گلاں بھی بکنے ہیں، آخر تے چوری چک کے کہنے ہیں میرا تے صبر ہی ہے۔ او بھائی نہیں، اے فرشتے بھی صبر تیرا چک کے منہ تے مار دئی۔ الصبر عند الصدمۃ الاولی، کوئی تینوں اذیت دے تے کہنا ہے کوئی گل نہیں یار، کوئی گل نہیں، پھر کی ہو گیا ہے؟ اللہ میں تے رب دے نال ہی گل کر سکنا، میں تینوں بھائی جان کی کہہ سکنا؟ اے گل کرنی ہے زبان دے اندروں، یار ویکھنا پھر معاشرہ کیویں ترویج کرے گا۔ اسی کی کہنے ہیں ایک ساڑھے تے کسی نے زیادتی کی تھی، اللہ دی قسمیں میں ممبر رسول تے چڑھ کے تو نال گل کرنے لگا، میں کئی ایسے لوگاں نو جاننا کہ 20 سال ہو گئے نے ناراضگی ہے، یارا کادی دینداری ہے، 30 سالاں تو قتل و غارت ہو رہی ہے، اللہ نہ کرے شبے دی وجہ تو قتل ہو گیا ہے، اللہ نہ کرے شبے دی وجہ تو کوئی معاملہ بن گیا ہے، تے ناراضگی ہے، اج بھی دل سخت ہو گئے نے بھائی جان۔ 30 پارے پڑھ کے بھی اج دل نرم نہیں نہ ساڈے ہوندے، تے کی فائدہ قرآن پاک پڑھن دا؟ منوں دسو علماء دے پیچھے جمعے پڑھ کے، علماء دا اکرام کر کے، علماء نو خرچہ دے کے، علماء نو پیسے دے کے، تقریراں سن کے، سارے معاملے سن کے اج ساڈا دل نرم نہیں ہوندا بھائی جان، تے کی فائدہ تقریراں تے جمعے سنن دا؟ دل نرم کرو، دل دی سختی رب نو گوارا نہیں جے۔ اور شیطانی بندہ ہمیشہ جڑا شیطانی کردا ہے، رب دی قسمیں میں انہاں لوگاں نو ویکھیا کہ ہمیشہ ناکام رہے نے تے نامراد رہے نے۔ خامد بیوی دے اندر لڑائی جھگڑا کروان والا بندہ، بچیاں باپ دے اندر لڑائی جھگڑے کروان والا بندہ، رشتہ داری دے اندر لڑائی جھگڑے پوان والا بندہ، بھائی جان کی سمجھدے ہو کہ اسی دوواں جیاں دی لڑائی کرا کے تے خوش رہ لیں گے؟ اوپر تے رب بیٹھا ہے نا، رب سب کچھ ویکھدا ہے، رب نو اسی چکمے دینے ہاں، رب نو نعوذ باللہ اسی ناراض کرن دیاں گلاں کرنے ہاں۔ ساڈی اس مسجد دا ہمیشہ یہ پیغام رہا کہ اسی فرقہ وریت دی دعوت نہیں دیندے۔ رب دا میں واسطہ دے کے کہنا، ہاتھ جوڑ کے عرض کرنا، اللہ دے بندو اپنے معاملات کلیئر کرو۔ اللہ نو ناراضگی والا جے پچھلی زندگی اندر کوئی بول بولیا تو یار کی ہو گیا، سجدے پہ جو معافی مانگ لو رب دے کولوں، اللہ معاف کرن تے قادر ہے۔ لو پورے جمعے دا لبے لباب ایوے کہ کوئی پریشانی آئے، لگری آئے، کمزوری آئے تے اپنی زبان اندروں کوئی کفریہ بول نہیں بولنا، بلکہ ہمیشہ اللہ دی تعریف کرنی ہے اور اللہ نو راضی کرنے والا بول بولنا ہے۔ نبی علیہ السلام دی سیرت پڑھو، خصوصی طور تے اج دے جمعے دے اندر میں سارے نو تلقین کرنا کہ بھائی جان الرحیق المختوم لازمی پڑھو، سیرت دی کتاب ہے،
اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دا پتہ چلدا ہے. بلوغ المرام پڑھو, مشکات پڑھو, ترجمے والیاں کتاباں لے کے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی کیویں گزری ہے. شمائل ترمذی پڑھو, اللہ دے پیغمبر دا اخلاقی, پیغمبر دی معاشی معاشرتی زندگی, پیغمبر دی بیرونی زندگی, گھر والی زندگی, پیغمبر دی ازدواجی زندگی. جدوں اسی یہ ساریاں کتاباں پڑھاں گے نا, یقین جانو آٹومیٹکلی طور تے ساڈی زندگی دے اندر اللہ بہار بھی پیدا کرن گے تے صبر دی اللہ تلقین بھی سانو دین گے, توفیق بھی دین گے تے قیامت والا دن ہوئے گا صبر دی وجہ تو اللہ پاک جنت دا داخلہ آسان بھی کر دیں گے. تمام تر 30 پاریاں تو آخری بات 30 قرآن پاک دے پاریاں تو پتہ چلدا ہے کہ جڑا بندہ صبر کردا ہے بیماری دے دنوں دے اندر, خصوصی طور تے کمزوری لاغری توان دے دنوں دے اندر اللہ دا گلا شکوا شکایت ناراضگی والے بول نہیں بولدا. اللہ پاک 1 سیکنڈ نالوں پہلے انہوں معاف فرما کے او دے گناہاں نوں معاف فرما کے, بلکہ معاف نہیں کر دے, اللہ گناہاں نوں نیکیاں اندر تبدیل کر کے تے اس بندے نوں اپنی جنت دا مہمان بنا دیندے نے. اللہ دی بارگاہ عالیہ دے اندر دعا ہے کہ اللہ دی پاک ذات جو سنیا اور سنایا اس دے مطابق عمل دی توفیق عطا فرمائے.